ظلم یار جانوراں۔ ظلم کی، میں تینوں اوتھے نہیں دس دتا کہ دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو مرغیاں جیہڑیاں ایکسپائر ہوئیاں پئیاں۔ بس۔ گل ایہہ یار، اینا وڈا ظلم بندے نے کہ اسیں جدوں پیکنگ ویکھی، سانوں اوتھے لگا کہ یار تیرے کو کیا لگتا تھا کہ نہیں لوٹیں گے؟ غلط۔ جب تک توڑیں گے نہیں، تب تک چھوڑیں گے نہیں۔ ہاں جی ویرو، تے چیک کرو، اپنا اک ویر جناب پنجابی شوق فیملی دا کیک لے کے آیا سی۔ ڈیرے تے بیٹھے رہے آں تے جناب اوہ اپنا کیک جیہڑا نا تھوڑا جیہا خراب ہو گیا گرمی دی وجہ نال۔ ہیں؟ Happy birthday? Happy birthday نہیں ہے، ایہہ 32K subscriber ہون دی خوشی جناب، ہلے ہوئے نہیں پورے۔ تے اپنے اک دوست نیں، اوہناں نے وی چینل بنایا، انشاءاللہ نیکسٹ تہانوں ملاواں گا وی ولاگ دے وچ اوہناں نال۔ تے ایہہ کیک لے کے آئے اپنے واسطے۔ خوشی کیک دی تے نہیں، خوشی جیہڑا اتے 32K لکھیا اوہدی زیادہ ہوئی ہے۔ Happy birthday to you. چلو ماشاءاللہ جی، بچے کہہ رہے ہیں happy birthday to you. اس کو بھی فریج میں رکھتے ہیں نا، کھانا کھا کے پھر کھانا، ٹھیک ہے؟ ٹھیک ہے نا؟ کھانے کے بعد کھائیں گے، صحیح ہے؟ ہاں، کھا لیا آپ نے؟ ہم نے نہیں نا کھایا، ہم ابھی آئے ہیں۔ ٹھیک ہے، فریج میں رکھ دیتے ہیں، کھانا کھا کے پھر کھائیں گے۔ لو جی، اک آہ مادی جیہڑی ہے مروہی میانوالی توں لیاندی سی، ٹھیک ہے جی۔ ایہہ وی اج عثمان بھائی نوں بھیجن لگے آں جناب اسیں۔ ایہہ مادی جیہڑی ویکھو، رات the time آ، ہنے تاں پھڑنے سوکھے ہونے آ۔ تے اک ایہہ ریزہ مادی، ایہہ بھائی ہوراں نے گفٹ دتی سی جیہڑی، کیونکہ سیل مکا چھڈے نیں، ہن دیسی لیاواں گے۔ تے ایہہ جناب اللہ خیر کرے، ایہنوں وی لگے آں اج گھر کو کراؤن، ٹھیک آ۔ دو آہ ہو گئے تے اک اوہ ہو گیا، تن، اوہ دو تے اک مرغا، تن مرغیاں تے اک مرغا جیہڑا نا، اوہ اج اسیں لگے آں بھجوان۔ چٹا مرغا وی رکھانے آں۔ تے جوڑا آ جے، ٹھیک ہے۔ ایہہ چٹا مرغا پٹھا جیہڑا آ، تے اک اوہ کالی مادی آ وی میانوالی توں لئی سیگی، ٹھیک ہے۔ ایہہ مادی تے آہ جیہڑا نر آ چٹا جیہڑا آ، ایہہ وی جناب اسیں لگے بھجوان اج، ٹھیک ہے جی۔ چلے ہن بس تے رکھان واسطے، اللہ خیر کرے، لے کے نکلن لگے بس ایتھوں ہن۔ سفید اکھاں چ، سفید نلی دے وچ۔ لو جی، چیک کرو جی، ایہہ مادیاں رکھا دتیاں جی، ٹھیک ہے۔ آہ کالی مادی تے انڈے دے رہی ہے، آہ ریزی مادی ہن بچے دے کے انڈا گڑ کر کے ویہلی ہوئی ہے، ایہنے ویلے انڈے دینے، ٹھیک ہے جی۔ اوہ چٹا مرغا، چار پرندے، تن مرغیاں تے اک مرغا، ٹھیک ہے۔ ذرا تھا لاؤ دروازہ۔ ایہہ پنجرا کھلا ڈلا ایہدے لئی جان گیاں ایہدے وچ، ٹھیک ہے۔ تے ہن چلے رکھا کے آنے آں جی۔ ایہہ عدنان بھائی نے کنڈی شنڈی دینا۔ ٹائم ویکھیں گھڑی تے کنا آیا؟ 10:15۔ 10:15 ہو گیا، ٹھیک ہے۔ 10:15 وجے رات the time آ، فیر 8 ٹھنڈے ٹھنڈے پہنچ جان گے۔ ٹھیک ہے۔ پوریاں کر لا چار، تن مرغیاں تے اک مرغا وا۔ ٹھیک ہو گیا۔ ایہنوں ایہدے وچ رکھ دئیے ٹول دے۔ ایتھے رکھ لا بھاویں باہر، کچھ نہیں ہوندا ایہنوں، جالی نال لا دے۔ یار میں نا ٹول دے وچ رکھ دئیے۔ تے راہ اتے سواریاں تے نہیں نا بہنیاں۔ نہیں، ویہلا نہیں اللہ۔ آہو، آ ایتھے نال لا دے۔ چل۔ باقی وچ وی ہوا لگدی رہندی ہے۔ تے ہوا دی کوئی ٹینشن نہیں ایہناں نوں۔ ہاں، فیر وچ رکھ دئیے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، آہ بندہ جا رہیا صادق آباد، کسے نے جانا تے ایسے گڈی تے آ جاؤ۔ او تھلے لے جا۔ او تھلے لے جا بھائی نے، صادق آباد جانا ای نہیں، ایہنے کیہڑا کراچی جانا جیہڑا اتے دی۔ لو جی، لاری اڈے دیکھ لو سارے۔ آہ صادق آباد دا ٹائم آ، کنے وجے رات نکلدا وا؟ ایہہ 11:30 وجے نکلدا فیصل آباد اڈے چوں تے توڑ دا صادق آباد the time آ، کوئی مس نہیں ہے۔ صبح 6:30 وجے بہاولپور۔ لو جی، اج اسیں پٹھے لے آندے نیں، ٹھیک ہے، کیونکہ قاسم والی جیہڑی گاں ماشاءاللہ اوہ وی ایدھر آ گئی ہے تے آہ بلا گلٹیر وی آ گیا، ایہدا وی تہانوں شوق کرواؤنا۔ اندر بنھیا سیگا ایتھے کیری شیری تے کمرے چ بنھیا سیگا تے ہن اوہ اوتھے بیٹھا ٹوہا مار کے، تھوڑا گندا گندا آیا۔ ایہہ گاں وی آ گئی ایدھر، کھلی شلی اودھروں صاف ہو گئی ساری۔ کی کٹ کے واڑی؟ گاں اندر نہیں وڑدی، کتیاں توں ڈردی۔ پتہ نہیں کتیاں توں۔ گھوڑیاں توں نہ ڈردی، ایہہ جھکدی ہوگی فیر۔ کہندی ایہہ کیہڑے کیہڑے ساہ نا ایہناں دے نال تے مینوں بنھ دین لگی، میرا بھاویں چھڈن ککھ نہ۔ لو جی، مشین وی ہو گئی اللہ دے حکم نال چالو۔ اوئے ہوئے، اتھے وی پانی پانی کیتا پیا۔ میں کہیا یار، ایہہ گھٹا جیہا جم جائے۔ ایہدے وچ دتا گراریاں، تیل شیل، ہاں، تالے۔ ادھر آ کے دیکھو ذرا۔ آہو، بس ٹھیک آ۔ آہ تالا پیا کتے، ایہہ وی نہ لنگھ جاندا۔ 1.25 لیٹر دی بوتل لیاندی تیل دی۔ بس ٹھیک ہے۔ آہ پارٹ سائیڈ کری صاف کر کے تے چلو کر کے کترو ایہدے پٹھے۔ بڑی دیر دی وی ویہلیاں کھاندی کھڑی ہے۔ لو جی، آہ اسیں آئے سیگے، اوہ مجھ چیک کیتی ہے، آہ جیہڑی کھڑی ہے۔ کی رولا نکلیا قاسم مینوں؟ ایہہ تھن بھائی میں کل ویکھدے گیا، ایہہ تھناں ای فرق ہونا۔ تے اوہ بابے نے گل دس تی وی ایہدے تھناں ای فرق۔ فرق نا۔ ہاں۔ تے اس کر کے اسیں نا ایہہ چھڈ دتی اے کھڑی مجھ۔ ایہہ دنان وی نال سیگی۔ اوہ گائیں یار کھمبے دے اولے کھڑی اے، ہے نا؟ ہاں، اسیں ہن آئے آں تے ویکھو، اوہ کندھ اتے چڑھ کے تے بوٹے کھان لگا ہویا۔ کتھے اوہدے کم وے۔ اوہ تھلے ڈگ پیا ویہلا۔ اوہ اٹاں وی انج نیں، اتے چڑھ کے جامن کھان لگا آ، کدی پیپل کھان لگا۔ او لہہ جا تھلے پرے نوں اوئے۔ پیر تھڑکے تے ہونا تھلے نوں، میں تینوں دساں۔ آہ لے، ہن اتے چڑھ کے جامن کھان لگ پیا۔ لو جی، گاں چیک کران توں بعد کالونی چوں گھاہ لے کے آئے سی، گھاہ وڈھن، کترن لگے آں تے اج میرا خیال آ کوئی پچھلی وڈی عید دے جانور چھڈے آ۔ 1.5 سال بعد جا کے اج عدنان لگا جی پٹھے کترن۔ پٹھے وی کی، گھاہ ای کترنا۔ ویکھو، مشین نویں سی نا تے عین ٹکا ٹک کتردی سی، نس نس جاندے۔ ایدھر آ کے ویکھ قاسم، گھاہ وی کداں جا رہیا۔ لو جی ویرو، ایہہ تحفہ گجر دا اک ہور آ گیا جی، ٹھیک اے۔ تے دو بوریاں دے وچ جناب عالی مرغیاں آئیاں نیں، ہن لے کے آئے اسیں، اڈے توں پہنچے آں جی۔ میرے کول جیہڑیاں اصیل مرغیاں سی، اوہ تے میں بھیج تیاں عثمان بھائی نوں۔ میں کہیا جی اسیں نا مرغیاں شرغیاں رکھنے، کتے شتے کھا گئے۔ تے میں ایداں ای کہہ بیٹھا اتفاقاً ای کہ اسیں بس دیسی رکھنیاں آنڈے واسطے، بچیاں بچیاں نے سردیاں نوں۔ تے بھائی ہوناں جناب اینیاں مرغیاں اکٹھیاں کر کے بھجوا دتیاں نیں۔ عدنان، ایدھر دیکھیں ذرا۔ عثمان بھائی، ہن کھولن لگے آں، روح آ، اللہ جانے۔ اللہ جانے روح آ جاں گوشت آ۔ جیہڑی کنڈیشن ہے نا ایہناں دی۔ بندے نے یار، جیہنے بھیجن والے نے نئیں صحیح طریقے نال بھیجیاں نا۔ بھیجن والے نے چھری تصویر گھلائی تکبیر والی۔ آہو۔ ہن کھولن لگے ایتھے جی۔ میں کہیا یقین کرو، اینے تحفے تاں ساری زندگی کسے معشوق نے نئیں دتے جنے گجر صاحب نے سانوں جناب تحفے ماشاءاللہ دے دتے نیں۔ تے عثمان بھائی، لو you ہو گیا جناب، thank you تہاڈا۔ تے ہن لگے آں کھولن، بڑے ڈر دے لے کے آئے آں اسیں۔ اور پہلے دل سی تے اڈے رکھ کے کھولیے، بارہر اڈے تے ایس کر کے نئیں کھولے کہ اسیں کہیا جیندے مرے جو وی، گھر جا کے ویکھاں گے، کوئی اک مرغی وی نکل کے اگے پچھے ہو گئی تے بڑی پرابلم کریئیٹ ہو جانی جناب۔ اسیں ہن رات دا تقریباً 11، 11:30 وجے the time ہو گیا، اسیں ڈیرے تے پہنچ گئے۔ 12 وج گئے۔ عدنان دی گھڑی نئیں جھوٹھ بولے گی، دکھا ذرا۔ 11 وج کے 51 منٹ ہو گئے، ٹھیک اے جی۔ ہاں، میں تاں کہندا اوتھے اندر ای رکھ کے کھولیے تے۔ مینوں تاں لگدا ساریاں مریاں پئیاں۔ نہ کر یار، کوئی حرکت نئیں۔ آہ تے مری پئی اے فیر۔ ساریاں مریاں پئیاں۔ ہیں؟ جاں پائیاں ای مریاں تے جاں اک۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دو۔ ساریاں مریاں پئیاں۔ یار، تن۔ میں تینوں اوتھے دسدا، اک ادھی بھاویں کوئی جیندی ہووے۔ چار۔ چار، اوئے ہوئے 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 یار، ایہہ گتے دے ڈبے سارے پھسے ہوئے پئے ساریاں۔ ہاں۔ پنج، سب مریاں پئیاں۔ او تیرا بھلا جے۔ مرغا وا ایہدے وچ، اوہ وی مریا پیا۔ نہ کر یار۔ میں تینوں اوتھے نئیں دسدا، اک دو تھلے ہیٹھاں اتے رکھے ہوئے۔ آہ لو۔ چھ۔ اوئے ہوئے، آہ اک ہور آ وچ، آہ دیکھ۔ اوہ وی مری پئی، اوہ کیہڑا زندہ اے؟ اوئے یار، اینیاں مرغیاں اور ساریاں ای مریاں ہوئیاں۔ او بھائی، جداں میں پا کے تے وچ اک دو دے اتے رکھیاں یا تھلے والا میں پیسے پہلے نئیں سی کہندے کوئی۔ دسدا کہ تھلے والی چ ساہ کسے چ نئیں ہیگا۔ ایہدے چ اک ادھی نوں لگدی بولدی۔ اوہنے پیکنگ ای نئیں، دسو یار۔ اوئے ہوئے، اینا ظلم جانوراں تے ہویا، ویکھ لو یار۔ ہیں؟ ایہدے وچ توبہ یار۔ ہیں؟ مرغا زندہ اے۔ باقی ایہدے چ وی سلام علیکم وی لگدی اے۔ اچھا، مرغا زندہ آیا، ٹھیک اے۔ اک زندہ اے۔ ایہنوں تے چھڈ آ یار، اودھر بھج کے ایتھے نہ چھڈیں ذرا۔ آہ لو جی، ٹھیک اے جی۔ نئیں نئیں، ہور ایہناں چ کوئی زندہ نئیں ہیگیاں۔ اوہ کوئی زندہ ای لگدیاں نیں۔ آہ پھسیاں پھسیاں ہوئیاں وچ۔ ایہہ تے زندہ آ۔ اک ایہہ وی زندہ اٹھ کے کھڑی ہو گئی۔ اوئے یار، اینا وڈا ظلم ویکھو۔ تن تے چار، ست مرغیاں ایکسپائر ہوئیاں ہوئیاں۔ تے ایہہ زندہ لگ رہی اے، ٹھیک اے، زندہ، نروس آ۔ ایہہ گرم اینیاں ہوئیاں ہوئیاں۔ حالانکہ میں بھجوائیاں سی تے میں تے پنجرے چ پا کے بھیجیاں سیگیاں، ٹھیک اے، بڑے اچھے طریقے نال۔ ہاں ہاں، دو مرغیاں ٹھیک اے ایہدے وچ، باقی آہ تے مریاں پئیاں بھائی۔ اینا وڈا ظلم یار جانوراں نال۔ ظلم کی، میں تینوں اوتھے نئیں دس دتا کہ کاٹن پھسے پئے آ۔ ایہہ لو جی، اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو مرغیاں جیہڑیاں ایکسپائر ہوئیاں پئیاں۔ 10، 11 تے مرغا 12۔ ڈبے چ کڈھ، میرا خیال اک ادھا جانور ہور ہیگا اجے، سانوں تے وی نئیں پتہ کہ ہیگیاں کنیاں نیں۔ ایہہ زندہ عدنان۔ ہاں؟ ایہہ زندہ وا، ہل رہی اے۔ آ لے ٹارچ پھڑ کے لیا دے ایہناں نوں۔ ہاں، ایہہ زندہ آ۔ اک آہ تے دو تیرے ہتھ وچ آ تے اک مرغا، تن مرغا، چار پرندے زندہ نیں تے باقی سارے بھاجی اے نمبر۔ ہیں؟ چل پانی پونی رکھدے آں، گلوکوز پیا ایتھے، گلوکوز پیا، پانے آں ایہناں نوں پانی دے وچ۔ او یار اوتھے رکھ تے سہی، گلوکوز پانے آں، کی پتہ ایہہ تے بچ جاوے نا۔ اسیں ویرو ویڈیو بعد چ بنانے آں، پہلے ایہناں نوں کجھ کر لئیے یار۔ اینا وڈا ظلم بندے نال کہ اسیں جدوں پیکنگ ویکھی، سانوں اوتھے لگا کہ یار کھول کے ویکھ لئیے سیگا، ہو سکدا یار موسم وی ٹھیک آ، رات the time آ۔ یار ایڈی زیادتی، ایہہ عثمان بھائی نے کسے کول لے کے بھجوائیاں وا، اوہناں نے خود نہیں، مطلب یا تاں تہانوں پتہ عثمان بھائی باہر نیں۔ بہرحال یار بھیجن والیاں نے کڈی وڈی زیادتی کیتی۔ میں اوہناں نوں اصیل مرغیاں بھیجیاں، میں لکڑی دا پنجرا لے کے اونج بھیجیاں، باحفاظت مرغا تے مرغیاں اوتھے پہنچ گئیاں ہیگیاں، ٹھیک اے۔ یار کی لوکاں دی زیادتی، توں باسکٹ دیاں بالٹیاں چ پا لا یار۔ نہیں بھائی جی، اوہنے لیز دے ڈبے چ نا کٹھیاں کر کے تے چھ چھ پا کے تے اتوں منہ۔ تے یار بیوقوف تے نہیں سی نا ہیگا، دس۔ بیوقوف نہیں سی ہیگا۔ اوہنوں سویرے فون کردے آں، عثمان بھائی تسیں اوہناں نال رابطہ کرو، اوہنوں کہہ بھائی ساڈے جیہڑے نیں نا پیسے لگے ایہناں دے چیزاں دے جیہڑے، اوہنے کہیا بھائی واپس کر ساڈے۔ ایہہ کوئی انسانیت نہیں نا ہیگی۔ چلو اچھے طریقے نال پیک کر کے بھیجدا، مر جاندے، اسیں کہندے یار گل نہیں، کوئی گل نہیں، ٹھیک آ، ساڈے نصیب سی رستے چ مر گیا۔ اسیں وی کسے نوں جانور بھیجی دا، پنجرے شنجرے چ پا کے بھیجی دا۔ بہرحال بھیجن دا طریقہ تے اچھا ہووے یار، کس طرح اوہنے بھیجیا، قسم اللہ دی دل ٹٹ گیا دیکھ کے۔ صرف تن کہ چار جانور جیہڑے بچے نیں پرندے، باقی سارے ضائع ہو گئے نیں۔ اسیں ہن نا پہلے، مینوں پتہ گلوکوز ایتھے اندر پیا، اودوں بکریاں واسطے لیاندا سیگا، میں گلوکوز پانی چ پا کے اوہناں نوں رکھاں، جیہڑے ہیگے اوہناں نوں بچائیے، باقی ایہناں دا معاملہ جیہڑا انشاءاللہ صبح کراں گے۔ ایہہ ہن پانی رکھن لگے آں، گلوکوز پا کے اوہناں نوں۔ چل رکھیے یار۔ ٹارچ لے لا نال۔ آہو، ٹارچ پھڑ لا اک واری ذرا۔ روٹیاں پئیاں، روٹیاں لیا پھڑ کے۔ چلو تھوڑی جیہی روٹی وی بھور کے پانے ایہناں نوں ہن۔ بکریاں وی ساریاں ایدھر ای تاڑیاں ہوئیاں نیں، دوسریاں وی ساریاں ایدھر ای نیں۔ ہاں، اٹھیاں کجھ پانی تے پین گیاں نا یار۔ اوہ بہہ بہہ کے جداں اپنے نہیں جوڑ جڑ جاندے ہیگے، اوداں یقین کرو اوہناں دے جوڑ جڑے پئے آ۔ مرغی جدوں اسیں اودھروں آئے تے بیٹھی ہوئی سیگی، ایہدے کول اٹھ کے کھلو نہیں سی ہوندا ہیگا۔ مرغا پانی تے لگا تے فیر دوئیاں لگ جانگیاں۔ مرغا لگا پانی پین۔ اوہ لگا، لگا، میں تاں گلوکوز پایا، میں کہیا جیہڑے گرمی دا دھکا لگا نا ایہناں نوں، چلو ایہہ کہ اوہ نہ مسئلہ بنے گا۔ اوہ لتاں ڈگدیاں پھردیاں۔ او یار، اپنے نہیں بہہ بہہ کے کداں بہہ بہہ کے نہیں، ساریاں کٹھیاں ہو کے نا اک پھسیاں پئیاں۔ پھسیاں پئیاں، دھوناں مڑیاں پئیاں ایہناں نے۔ ایہناں نوں تاں خالی پنجرے یا جالی جیہی کلی جیہی۔ کلی جالی جیہی بھیج دے، کم از کم ہوا تے لگدی رہندی نا۔ نہیں، اک دوئے دے اتے رکھ کے تے اتے میں اوہناں نے سامان جوڑیا سیگا۔ تے بس اوہ تھلے فیر جاندار شیواں سیگیاں، پھس گئیاں ساریاں۔ اینا ظلم ہویا یار، اینی چاہت نال بھائی نے سانوں شیواں بھیجیاں، اسیں جا کے لے کے آئے تے دیکھو تہاڈے سامنے اوپننگ کیتی تے ایہہ حالات واقعات بن گئے۔ یار بھیجن والے دی غلطی، تے کم از کم جے چیز دے پیسے لئے آ تاں توں اچھے طریقے نال بھیج دے سہی، یا توں دس دے کہ بھائی اوہدے مینوں پیسے علیحدہ دے دیو، میں پنجرے کسے چ پا کے بھیج دینا۔ یار کی ہوندا، 1000-1500 دا پنجرا نہیں آندا۔ ہن کنے پیس بندے عدنان؟ چار آ تے نو مرے آ۔ آہو۔ 13 کہ 14 پیس بندے آ، ویکھو نا، اوہناں وچوں صرف چار زندہ نیں تے باقی سارے اپنا مرغیاں جنیاں وی ساریاں ایکسپائر ہوئیاں پئیاں نیں۔ دکھ اس گل دا نہیں کہ ساڈے کول اپنا جانور تھوڑے بچے نیں یار، دکھ اس گل دا اٹھ نو جانور کول بے گناہ جیہڑے اس طرح مارے گئے، صرف اک بھیجن والے دی چھوٹی جیہی غلطی توں۔ تے عثمان بھائی دا پتہ تسیں لازمی کرنا، ٹھیک آ، اوہنوں لازمی اس گل دا پچھنا کہ اوہنوں کہنا بھائی سانوں ایہدے متبادل مرغیاں بھجوا۔ ایہہ گل تے نہ اک انسانیت نہ ہی جس طرح بھیجن دا طریقہ کار ہی ہوندا۔ تسیں ویکھو، جے اسیں کہیے کہ یار اچھے طریقے نال بھیجیاں، راہ چ مر گئیاں، اوہ کوئی گل نہیں ساڈی، اسیں کہنے خیر آ۔ پر جس طرح اس بندے نے کیتی اے زیادتی اے یار، انتہائی ظلم اور زیادتی اے۔